پڑھتے سن وایو زکیہم لوگاں نو شرک تو پاک کردے سن وایو علمہم الکتاب والحکمہ قرآن دا ترجمہ پڑھاندے سن حدیث سکھاندے سن اے کرن والے کم کرو۔ تو میرے پیارے بھائیو بنیادی طور تے اللہ پاک دا جڑا ولی ہوئے نا او دیاں دو نشانیاں اللہ پاک نے قرآن پاک اندر بیان فرمائیاں نے۔ صرف ایک حدیث دی تشریح کرنا اور ایک آیت دی تفسیر کرنا۔ قرآن پاک اندر اللہ نے ایک آیت اندر دو نشانیاں بیان فرمائیاں اور صحیح البخاری اندر اللہ دے ولی دیاں نبی صلی اللہ علیہ وسلم نے دو نشانیاں بیان فرمائیاں۔ لو ذرا توجہ نہ سنو ہاں اور کوشش کرو کہ جیڑیاں اولیاء دیاں نشانیاں سورہ یونس دی غالباً 62 نمبر آیت چ آئیاں نے تے صحیح البخاری چ آئیاں نے، اللہ سانو انہاں نشانیاں تے محنت کرن دی توفیق عطا فرمائے۔ اور میرے بچیو بیٹیو جوانو اللہ نے تانوں سونے عقیدے دیتے نے، ہن انہاں چیزاں تے محنت کرو، چھڑ دیو غربت دیاں فکراں، چھڑ دو زیادہ سیاست دیاں فکراں، بڑا وقت ضائع کر لیا ہے، واپس آ جاؤ، پلٹاؤ۔ ہن اللہ پاک نے قرآن پاک اندر اولیاء اللہ دیاں جڑیاں دو خوبیاں بیان کیتیاں نے، وہ کی نے؟ سنو حضر رب دا قرآن فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحیاة الدنیا وفي الآخرة لا تبدیل لکلمات اللہ ذلك هو الفوز العظیم۔ اللہ پاک دے جڑے ولی نے انہاں نو کوئی خوف نہیں ہوئے گا، اللہ پاک انہاں نو آخرت دے عذاباں تو بچائے گا، اللہ اپنے اولیاء نو جہنم دے عذاباں تو بچائے گا، قیامت والے دن دی سختی تو بچائے گا تے ہر غم تو بچائے گا۔ اچھا میں نا یوٹیوب تے ویکھیا کہ بندہ کہہ رہا سی الا ان اولیاء اللہ لا خوف علیہم، اللہ دے ولی نو کسے لتھی چڑی دی پرواہ نہیں ہوندی، او جو مرضی کرے۔ اچھا شرک کرے انہوں کوئی ڈر نہیں، بدعت کرے انہوں کوئی ڈر نہیں، اے معنی ہے؟ اوہ رب دا جڑا ولی ہوندا ہے او تے پل پل اپنے آپ نو چھپاندا ہے، ڈر ڈر کے سہم سہم کے وقت گزاردا ہے، او تے اچھی ساہ بھی نہیں لیندا کتے رب ناراض نہ ہو جائے۔ اللہ دے ولی دی زندگی تے سب نالوں زیادہ محتاط زندگی ہوندی ہے، چاہے جائے کہ وہ شرک دی نجاست اندر ہوئے، بدعت ربنا آتنا من لدنک رحمہ وہیئ لنا من امرنا رشدا۔ سارے دروازے بند نے، ادھر ویکھیو سارے دروازے بند نے تے قرآن دے رجسٹر ولی پتہ اللہ نو پکار کے کی آندے نے، میرا دل کردہ میں ممبر تو نیچے اترا قلم نکال کے دے تیرے متھے تے دعا لکھ دیا، اور ربنا آتنا من لدنک رحمہ، اللہ پاک سانو اپنی رحمت عطا کر دے، اللہ سانو اپنی رحمت عطا کر دے، وہیئ لنا من امرنا رشدا، اللہ پاک ساڑھے معاملے اندر آسانی فرما دے۔ کنی مختصر تے کنی شاندار دعا ہے، اللہ پاک رحمتاں دے دے، اللہ پاک معاملات اندر آسانی کر دے۔ اللہ پاک نے انیاں پھر رحمتاں دتیاں، اللہ پاک نے پھر انیاں آسانیاں دتیاں، اور سائیاں والے اندر محمدی مسجد اندر آن والے ہو، اللہ پاک نے انہاں دے ایمان نو قرآن بنا کے پیغمبر دے سینے تے نازل فرما دیتا ہے۔ کوئی چند لمحے ہی ہوندے نے ایمان بندے دا ادو چنک ہوندا ہے، جدوں مرو مرو شروع کر دینا ہے نا، گلے شکوے شروع کر دینا ہے نا، بے چینی دا شکار ہو جانا ہے نا، اوہی گھڑی ہوندی ہے یقین نال رب نو آواز مارن دی۔ صبر دیاں مدتاں کو ایڈیاں لمیاں نہیں ہوندیاں، او چند سیکنڈ دی گل ہی ہے جیڑی یوسف نو یوسف بنا دیندی ہے۔ ہن دسو ہاں صحیح البخاری اندر ایک اللہ دے ولی دا ذکر ہے، حضرت جریج دا کنی دفعہ سنے ہیں، انہاں تے تہمت لگ گئی، انہاں نے آ کے کمرہ گرا دیتا، پریشان کر دیتا، حتیٰ کہ انہاں نو ماریا، بہت زیادتی ہوئی۔ حضرت جریج رحمت اللہ علیہ دا کردار کی ہے؟ میں صحیح البخاری اندر پڑھیا، حضرت جریج کہنے لگے دعونی اصلی
مینوں تھوڑا جہا وقت دے دو میں وضو کر کے نماز پڑھ لواں تے اپنے اللہ دے کولوں مدد طلب کر لواں فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحیات الدنیا وفي الآخرة لا تبدیل لکلمات اللہ ذلك هو الفوز العظیم دعا کرو اللہ پاک سانو ایمان والا ولی بنن دی توفیق عطا فرمائے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ توجہ فرمانا بصرے دے اندر انہاں دی زمین ہے قید پہ گیا ہے تے زمین ویران ہو گئی ہے حضرت نو دسیا کہ حضرت جی زمین ویران ہو گئی ہے تے حضرت کوئی بکرا کوئی چھترا کوئی چڑھاوا لے کے رسول پاک علیہ السلام دی قبر تے نہیں گئے شہدائے بدر دے قبرستان نہیں گئے دسو ہاں تیرے پاکستان اندر کیڑا ایسا دربار ہے کیڑا ایسا قبرستان ہے جڑا شہدائے بدر دے قبرستان نالوں بھی زیادہ عزت والا ہے شہدائے احد دے قبرستان نالوں بھی زیادہ عزت والا ہے کیڑی قبر ہے جڑی نبی پاک دی بیٹی دی قبر نالوں بھی زیادہ شان والی ہے نہ شہدائے احد دے قبرستان گئے نے نہ شہدائے بدر دے قبرستان گئے نے بلکہ حضرت مدینیوں چلے بصرے اندر آئے نے اپنی زمین تے آ کے مصلی بچھایا ہے وضو بنایا ہے 2 رکعت نماز پڑھی ہے ہاتھ اٹھا کے دعا کیتی ہے اللہ پاک نے رحمت دی بارش عطا فرما دیتی ہے اے صحیح البخاری دی روایت ہے رسول پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ تبارک و تعالی دا ولی ہوئے جے اندر 2 خوبیاں نے ایک تے او فرائض دا پابند ہوئے دوسرا او دے دل اندر نفلاں دی شدید محبت ہوئے ہن نماز چور بندہ رب دا ولی کیویں ہو سکدا ہے فرمایا سب نالوں زیادہ اللہ پاک دے قریب اور اللہ دا ولی ہوئے جڑا فرائض دا پابند ہے شوق نال فرائض پڑھدا ہے تے کوئی او دے نال 19 کی ہو جائے تے نفل پڑھ کے اللہ پاک دی رحمت دا دروازہ کھٹکھٹاندا ہے میرے پیارے بھائیو اے زندگی نعمت ہے لمحہ لمحہ نعمت ہے اینو چونکاں چرسیاں اندر برباد نہ کرو اینو صرف دکاناں تے بیٹھ کے برباد نہ کرو صرف بستریاں تے بیٹھ کے برباد نہ کرو مصلی تے آ کے سواری کرو ولایت مصلی تے فرمایا الذین آمنوا وکانوا یتقون اللہ پاک دا ولی ہوئے جے دے اندر ایمان ہے اللہ پاک دا ولی ہوئے جڑا تقوی اختیار کردا ہے بچدا ہے الذین آمنوا وکانوا یتقون او لوگ جڑے ایمان والے نے تے بچ بچ کے رہندے نے سب نالوں پہلی گل ہے شرک دے کولوں بچدے نے حرام دے کولوں بچدے نے زنا دے کولوں بچدے نے ظلم دے کولوں بچدے نے لغویات دے کولوں بچ دینے اللہ پاک انہاں دے سراں تے ولایت دے تاج رکھ دیندے نے اور ویسے ایک بھی بڑی راز دی گل ذہن اندر رکھیو جڑا رب دا جنہ گہرا ولی ہوئے گا او اونے بلند و بالا دعوے نہیں کرے گا بلکہ اونا زیادہ استغفار کرے گا جنہوں کو پورا ولایت دا مل جائے نا اللہ پاک دی قرب دی تھوڑی جی کھنڈ مل جائے نا مٹھاس مل جائے او پھر بڑکا نہیں ماردا دعوے نہیں کردا جی اسی ولی ہونے ہاں اسی ولیاں دی گدی تے بیٹھے ہیں او ڈراوے نہیں دیندا اپنی ولایت دے فرمایا جڑا رب دا ولی ہے اوے جے دے اندر ایمان ہے تے جڑے بچ بچ کے رہندے نے شرک دے کولوں بچ دے نے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وکانوا یتقون او لوگ جڑے ایمان والے نے تے بچ بچ کے رہندے نے سب نالوں پہلی گل شرک دے کولوں بچنا ہے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے شرک دے کولوں بچ کے دکھلایا ہے مصنف ابن ابی شیبہ دے اندر ایک میں صحیح واقعہ پڑھیا ہے میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت دا دور واقعہ یاد رکھیو کدی کم آئے گا
मुसन्नफ इब्ने अबी शैबा हदीस दी किताब सैयदना उमर रजी अल्लाह तआला अन्हु दा दौरे खिलाफत सहाबा इकराम ने एक इलाका फतह कीता। उत्थे सहाबा इकराम रिजवानुल्लाह अलैहिम अजमाइन ने एक खुली कबर देखी या तबूत देखिया ते पुराने दौर दी कोई मैयत नजर आई। इलाके दे जेड़े लोग ने उस मैयत दे जरिए अल्लाह कोलों गलबे दी मदद मंगदे हुंदे सन, उस मैयत दे वास्ते नाल बारिशां मंगदे सन। हजरत अबू मूसा रज़ी अल्लाह तआला अन्हु ने जदों इलाका फतह कीता, सैयदना अनस फरमांदे ने हजरत उमर रज़ी अल्लाह तआला नु खत लिखिया, हजरत जी इस तरह एक मैयत मिली है, ए ओदी शक्ल है, इस तरह दा ओदा नक है, इस तरह दा उसदा चेहरा है, ए ओदी कद काठ है। हजरत उमर रज़ी अल्लाह तआला ने फरमाया, अबू मूसा नबियुम मिनल अंबिया, ये किसी आम बंदे दी मैयत नहीं है, ते रब दे किसी नबी दी मैयत है। सैयदना उमर रजी अल्लाह तआला अन्हु दे दौर दे अंदर अल्लाह दे अंबिया जो है कि नबी दी मैयत दरियाफ्त होई, सहाबा ने इलाका फतह कीता, सहाबा नू मिली ते हजरत उमर रजी अल्लाह तआला ने जवाबी खत लिखिया, अनस ते अबू मूसा दोवें इस मैयत नू उठाओ ते किते नामालूम जगह ते जाके दफन कर दियो, ला यालमहु गैरहुमा, तुहाडे तो इलावा किसे नू इस मैयत दा पता नहीं लगना चाहिदा, ताकि कोई इस मैयत ते दरबार ना बनाए, ताकि कोई इस मैयत ते मजार ना बनाए। वेख लो सहाबा ने कबर परस्ती नू किवें खत्म फरमाया है, सहाबा ने वेख लो कबरां दी पूजा नू किवें खत्म फरमाया है। हाला नबी दी कबर है, चढ़ावे भी चढ़ सकदे ने, नियाज़ां भी आ सकदियां ने, रौनकां भी लग सकदियां ने, सारे मामले ही चल सकते ने, लेकिन फरमाया किसी नू पता ना लगे। क्यों? फरमाया अल्लज़ीना आमनू व कानू यत्तकून, रब दे वली अल्लाह पाक दे नाल शिरक नहीं करते, कबरां दी कमाई नहीं खांदे, कबर परस्तियां नहीं करते। मेरे को हाफिज इब्ने जौजी रहमतुल्लाह अलैह दी एक किताब है, हाफिज इब्ने जौजी रहमतुल्लाह अलैह ने एक सही वाकया नकल फरमाया है। सैयदना मुआविया रजी अल्लाह तआला अन्हु दे दौर दे अंदर ए जेड़ा ना मैदाने उहद मदीने अंदर अल्लाह तुहानू जियारत नसीब फरमाए, इत्थे उन्होंने चश्मा खदवाण दा ना इरादा कीता, तो जिन्नी के चाहिए सी ना जगह ओदे च कुछ शुहदाए ओह दियां कबरां भी आंदियां सन। सैयदना मुआविया रजी अल्लाह तआला अन्हु ने सहाबा नाल मुशावरत की थी, फैसला हो गया कबरां नू जरा मुंतकिल कर दिता जाए, इफादा आम वास्ते, लोगों की जरूरत वास्ते। लिहाजा जो कबरां नू मुंतकिल किया गया, मेरे अल वेखिया जे इंज बेलचियां दे नाल कबरां नू खोदिया गया, वो बेलचा लगदा लगदा हजरत अमीर हमजा रजी अल्लाह तआला अन्हु दे पांव मुबारक ना भी थोड़ा जिहा लग गया। अल्लाह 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 इंज ही लगदा सी जिवें सैयदना अमीर हमजा नू होणी दफनाया गया है, ताज़ा खून उन्होंने पाँव चो निकलिया। सहाबा इकराम रिजवानुल्लाह अलैहिम अजमाइन ने फिर बड़े अच्छे तरीके दे नाल दूसरी जगह ते उन्हां दीयां कबरां नू मुंतकिल कर दिता। सारे बोलो मिल के बोलो, शुहदाए ओह दीयां कबरां नू मुंतकिल कीता, लेकिन उन्हां दीयां कबरां ते दरबार बनाए। दसो हाँ केड़ी को मंतक दी गल है, फलसफे दी गल है, केड़ी को फिरका वरीयत दी गल है जिहड़ी लोकां नू समझ नहीं आउंदी। तुहाडे रसूले पाक अलैहिस्सलातु वस्सलाम ने तुहानू कबरां नाल नहीं जोड़िया, शजरां नाल नहीं जोड़िया, छलियां नाल नहीं जोड़िया, कड़ियां नाल नहीं जोड़िया, धागियां नाल नहीं जोड़िया, रब दे कुरान नाल जोड़िया, अज़कार नाल जोड़िया। फरमाया रब दे वली दी सब नालों पहली सिफत शिरक दे कोलों बचदा है। दुआ मैं करना मुहब्बत नामिन कवे अज अल्लाह पाक सानू तुसी बचा के रखे ते अल्लाह आखिरी साह तक बचन दी तौफीक अता फरमाई। और या इलाहल आलमीन जेड़े जरक बरक लिबास वेख के ते आ कुमकमे ते बत्तियां वेख के और कबरां ते इस तरह दियां रोशनियां वेख के एवें शिरक दे वल वलेवे अंदर आ जांदे ने, अल्लाह तबारक व तआला उन्हां नूं भी तौहीद दी दौलत नसीब फरमा। आखिरी दो गल्लां सुनो फिर मैं नमाज खड़ी करा। ऐ जे रब दे वली आ जिन्ना गद्दियां ते अजकल लोग बैठे ने ना, कोई आंदा जी मेरी गद्दी दा सिलसिला नसब हजरत अली रजी अल्लाह तआला अन्हु नाल जाके मिलदा है, कोई आंदा जी मेरा सिलसिला नसब सैयदना अबू बकर सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु दी गद्दी दा मिलदा है। सानू एडा बुद्धू बनाया जे इन्हां गद्दियां दा तुहाडा सिलसिला जे उत्थे जाके मिलदा है ते तुहाडा किरदार उन्हां नाल क्यों नहीं मिलदा? तुहाडा अकीदा उन्हां दे नाल क्यों नहीं मिलदा?
سنو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا کردار. حضرت نے جمعہ پڑھا رہے ہیں جی میں تسی پڑھ رہے ہو مسجد نبوی اندر. دعا کرنا ذرا محبت نال آمین کیا جے اللہ تانوں بھی مسجد نبوی دے جمعے نصیب کرے. جمعہ پڑھاندیاں سیدنا صدیق نے اعلان کر دیتا کہ انشاءاللہ کل اسی باڑے دے اندر اونٹ آئے نے صدقے دے اونٹ تقسیم کران گے. ایک غریب صحابی نے بھی جمعہ پڑھیا, گھر جا کے دسیا تے آکھیا کرم والیے لگدا ہے اللہ ہن دن پھیرن والا ہے, صدقے دے اونٹ آئے نے تے کل حضرت نے تقسیم کرنے نے, چلو میں بھی جا کے ایک اونٹ لے آواں گا. تے جدوں اگلا دن آیا کرم والی نے اپنے خاوند نوں جلدی جلدی اٹھایا, ہاتھ دے اندر مہار پکڑائی, رسی پکڑائی تے آکھیا جاؤ جا کے اپنے حصے دا اونٹ لے آؤ. غربت بہت زیادہ سی, حضرت نے اعلان بھی کیتا سی جے دا اسی نہ بولیں گے او ہی آوے پہلے کوئی نہ آئے. او بغیر اجازت دے باڑے دے داخل ہو گئے, چونکہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ وقت دے خلیفہ نے بطور سرزنش انجو دی رسی پھڑ کے نا انجو نو مار کے تھوڑا جہا سائڈ تے کیتا, آکھیا اپنی واری دا انتظار کر. خیر واقعہ مختصر تھوڑی دیر گزری تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اس بندے نو بلایا تے بلا کے کہنے لگے ویر جی میں تیرے رسی ماری ہے, رسی مار کے میرے کولوں بدلہ لے لے, کل قیامت والے دن میں تینوں قصاص نہیں دے سکدا. حضرت عمر رضی اللہ تعالیٰ کول بیٹھے کہنے لگے یا چنگی ریت شروع کر لگے ہو کہ عام بندہ کھلو کے وقت دے خلیفے نو کھڑا کر لوے. تے حضرت ابو بکر نے جڑا جواب دیتا ہے میں تے جدن دا پڑھیا زندگی بدل گئی, سوچ بدل گئی. توجہ میرے بل آپ نے پتا کیا کہ عمر اس طرح دیاں گلاں نہ کر. من لی من اللہ یوم القیامہ, من لی من اللہ یوم القیامہ, مینوں رسی کھا کے بدلہ دے دین دے, کل قیامت والے دن مینوں اللہ پاک دی عدالت اندر کون چھڑائے گا. خیر وہ کولوں معافی تلافی کیتی, انہوں اونٹ دتا, چادر دتی, دینار دیتے. جنی دیر تک انہیں خوش ہو کے معاف نہیں کیتا انہی دیر تک حضرت ابو بکر صدیق نے ادا کھیڑا نہیں چھڑیا. اور رب دا ولی ظالم نہیں ہوندا, تو بیوی تے ہی ظلم کرنا ہے. جنہ ظلم کیتے نے ویسے نا تے نہیں لینا چاہیے لیکن کوئی نہیں بطور عبرت نہ لینا. دیکھ لو جا کے اس ٹائم جو حالت جے گلو بٹ دی لاہور اندر. میاں صاحب میں دا کلپ دیکھے اللہ دی قسم ہے میرے پیرا تھلے زمین نکل گئی. اج جے تیرے کول چودر ہے نا, اج دے تیرے کول پیسہ ہے نا, اج دے تیرے بازوਆਂ 'ਚ طاقت ہے نا, جے چار جملے تینوں بولنے آندے نے نا, رب دا واسطہ دے کے کہنا کسے دی مسکراہٹ نہ چھینی تے کسے تے ظلم نہ کری. رب دا واسطہ دے کے کہنا ماں دا دل نہ دکھائی, کمزور ماں نہ ظلم نہ کری, کمزور باپ تے ظلم نہ کری, کمزور بھرا دا حق نہ ماری. رب تینوں عبرت دا نشان بنا دے گا. ظالم رب دا ولی نہیں جے, لانتی جے. میاں صاحب میں عدالت دا چکر لگانا میں حیران ہونا, اللہ دی قسم مینوں لگدا ہی نہیں ہے مسلماناں دا معاشرہ انج لگدا جویں ظالماں دا معاشرہ ہے, رشوت خوراں دا معاشرہ ہے, مشرکاں دا معاشرہ ہے. آخری گل سنو پھر میں نماز کھڑی کراں. فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون لهم البشرى فی الحیات الدنیا وفی الآخرہ لا تبدیل لکلمات اللہ ذلک هو الفوز العظیم. رب دا ولی ہووے جے دے اندر ایمان ہے, اچھی بولو جے دے اندر آمین کہو. اللہ سانو مزید ایمان عطا فرما دے. رب دا ولی ہووے جڑا شرک دے کولوں بچدا ہے, جڑا حرام دے کولوں, بولیا جنا حرام دے کولوں, زنا دے کولوں, ظلم دے کولوں. میرا جمعہ بار بار سنیا جی, عمل کرے آجے. جڑے تواڈے چاہندے نے شیخ صاحب دارالقرآن جا کے نہیں پڑھے, سلفیہ جا کے نہیں پڑھے, تعلیمات اسلامیہ جا کے نہیں پڑھے, میں اللہ دی توفیق نال ولایت بھی بیان کر دیتی ہے, ولی تلاش کر کے بھی تانوں دس دیتے نے, پہچان بھی دس دیتی ہے, تواڈی پوری نصاب بھی بیان کر دیتا ہے.
لیکن کئی لوگ حاجی صاحب بیڈے ضدی ہوندے نے جو 20 سال پہلے بھی انشورنس پھسے سن اج بھی پھسے نے 20 سال پہلے بھی رشوت خور سن اج بھی رشوت خور آخری گل سن لو جڑا رب دا ولی ہے وہ لغویات تے فضولیات تو بھی بچدا ہے ایماندار نال تسی بولو جس بندے دے اندر تقوی ہوئے وہ کسی دا مذاق نہیں جے اڑاندا چگلیاں نہیں جے کردا لغویات اندر نہیں جے پیندا اللہ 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 ایک محدث دا تانوں واقعہ سناواں انہاں کوئی ایک بندہ آ کے کہنے لگا حضرت جی فلانے بندے نے تہاڈے بارے یہ گل کیتی کئیاں نوں چگلی دی بڑی بھیڑی عادت ہوندی ہے عورتاں نوں تے مرداں نوں وہ اندر کینسر ہوندا ہے نا سکون نہیں ملدا جنی دیر تک ادھر دی گل ادھر تے ادھر دی گل تے بڑے خیر خواہ بن کے چگلی کردے نے لعنتی معاشرے دے ایک بندہ کہنے لگا حضرت صاحب تہاڈے بارے بندے نے فلانی گل کہی ہے تے رب دا ولی آندا ہے ما وجد الشیطان غیرہ کا شیطان نو ڈاکیا تو ہی لبا ہے شیطان نو ڈاکیا چغل خور بندہ شیطان دا ڈاکیا رب دا ولی اویلو ادھے بھی نہیں بولے شیطان دا ڈاکیا رب دا ولی نہیں مولانا بدی الدین راشدی رحمت اللہ علیہ ساڈے سندھ چ شیخ صاحب گزرے نے انہاں اگے کسی بندے نے آ کے چگلی کیتی تہاڈے بندے بارے فلانے بندے نے آ گل کہی ہے تے حضرت فرمان لگے او ظالما تو بڑا ہی ظالم ہے وہ کہن لگا پریشان ہو گیا انہیں تے قربت چاہن واسطے چگلی کی چگل خور تے ہی چاہندا نا میرے نمبر بن جان حضرت جی تہاڈے بارے فلانے بندے نے نا آ گل کہی حضرت فرمان لگے تو بڑا ہی بڑا ظالم ہے اور ظالما تو بڑا ہی ظلم کیتا ہے وہ پریشان ہو کہنے لگا جی کی ہویا انہیں آکھیا انہیں مینوں پتھر ماریا سی پر مینوں لگا تو ایڈا بڑا ظالم ہے تو وہ پتھر چوک کے مینوں مار ہی دیتا ہے رب دے ولی چغل خور نہیں ہوندے رب دے ولی مذاق نہیں جے اڑاندے بھائی جان برادری مبارک ہوئے میرے ال ویکھو برادری مبارک ہوئے پیسہ مبارک ہوئے پر برادری تے پیسے دے خمار اندر کسے غریب دا مذاق نہ اڑائی پیسے دا خمار بڑا بدترین خمار ہے اچھی برادری چ رب نے پیدا کیتا ہے غریباں نو اپنے قریب کر عظیم انسان بن آخری واقعہ پھر نماز پڑھیے امام بخاری رحمت اللہ علیہ دے ایک نبی نے استاد حدیث پہ پڑھاندے نے حدیث پڑھاندے امام بخاری رحمت اللہ علیہ دا انہاں نام لیا تے امام بخاری نا ازراہ مزاح تھوڑا جا مسکرا پیا کہ کیویں استاد صاحب میرا نام لے کے چوڑے ہون ڈے نے خوش ہون ڈے نے مطلب ذہن چ گل آئی تھوڑے جے مسکرا پیا مجلس حدیث ختم ہوئی نبینا استاد ہے اے جے رب دے ولی اولیاء کی تلاش اولیاء کی پہچان تے جا کے پیراں چ بیٹھ گئے کہن لگے استاد جی مینوں معاف کر دیو تسی اس طرح میرا نام لیا ہے تے بطور مذاق یا مزاح میں تھوڑا جا مسکرا پیا تے مینوں دنیا تے معاف کر دیو کل قیامت والے دن میں تانوں اس مذاق دا بدلہ نہیں دے سکدا جے تسی نہیں ویکھیا تے اللہ نے کنڈ پیچھے ہو کے بھی نا کنڈ پیچھے جا کے بھی غلط تبصرے کرنے چھڑ دیو مہمان دے بارے کسی عالم دے بارے کسی مولوی دے بارے اچھی سوچ رکھو جڑا رب دا ولی ہوندا ہے نا او دا سینہ بڑا کشادہ ہوندا ہے او دی سوچ بڑی بلند ہوندی ہے کمینے سوچ دے مالک بھی رب دے ولی ہو سکدے نے جنہاں دے سینے قبر نہ بھی بہتے تنگ نے او بھی رب دے ولی نے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم جس دن روز قیامت ہو سی ایمان اس بندے اندر بڑا ہوندا ہے جڑا رب دا ولی ہوئے جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے عیسیٰ موسیٰ چھپ کر جاون تے لمیاں داڑیاں والے
हिसाब देना औखा हो जाना। पुत्र ऑनलाइन असी ऐसी बेटा जॉब नहीं करनी जिहड़ी हराम होवे। आलम फतवा दे देना हराम ने, बेटा साइड से हो जा। और नौजवानों हाथ जोड़ने जायज होंगे। मैं तुहाडे की हाथ जोड़दा, पुत्र जुमे भी पढ़दे हो, जलसे भी सुनदे हो ते हराम जापा भी करदे हो ना। मेरा बेटा किसी का सोना तेरे वास्ते पित्तल है, असी भुखे सौ जाएंगे। और बेटा नमक मिर्च ते गुजारा कर लांगे, और बेटी असी मंग के गुजारा कर लांगे। पर उची मिल के सारे बोलो, असी भैन दा हक मारना। जो हालात सन ना इस टाइम मुल्क दे, मैं बड़ा जरूरी समझिया कि विलायत के हवाले दे नाल कुछ गल्लां बातां कीतियां जान। वैसे एक्सपोज कर रहे ने हुण लोग ना, अगे बढ़ रहे ने। दुआ करो ये सिलसिला मजीद इन्हां नूं अल्लाह वधाउण दी तौफीक अता फरमाए। ये जिहड़े जरग बरक लिबास पा के ते पग्गां शग्गां पा के ते लोगां नूं खुद भी शिरक ते खड़े ने ते लोगां नूं भी दिन रात मुशरक बना रहे ने, इन्हां दा विलायत दे नाल कोई ताल्लुक नहीं। जो कुछ लिखिया है विच नसीब साडे, ओही तू लैना ओही मैं लैना। मेरियां तेरियां आकड़ां किस कारे, तू भी टह पैना ते मैं भी टह पैना। सदा आया ते बुकला मार टुरना, ना कुछ तू लैना ना कुछ मैं लैना। जो गुजरेगी सो जान अपनी ते, ओही तू सहना ओही मैं सहना। मेरा तेरा मुसाफरा की झगड़ा, ना तू रहना। इक्को यारी कल्ले रब वाली, बाकी यारियां सब खवारियां ने। ते जिन्हां रब दियां यारियां छड़ दित्तियां, उन्हां जित्तियां बाजियां भी हारियां।